السلام علیکم۔ ہسدے رہو تے وسدے رہو تے کھیڈدے رہو۔ تے اج میں آیا اٹھ چک سانبلاں دا، اپنی برادری کول۔ ایتھے میں آکھیا چار گلاں پنجابی کلچر دیاں وی کر لویے۔ بڑی گل، بڑی گل۔ تے ایہہ نا مینوں تھوڑا جیہا مہر صاحب ایہہ دسو۔ جی۔ بھائی، اوہ وقت صحیح آ کہ ہن دا وقت صحیح؟ اگلا وقت بابا ٹھیک آہی۔ جی۔ اج دے وقت وچ اوہ نہ کوئی حیا کریندا، نہ کسے نوں کوئی تمیز ہے۔ بالکل۔ نہ کوئی دھی بہن دی پہچان ہے۔ اگلے وقت وچ اوہ بڑے احساس ہوندے ہن۔ لوکی دوروں آون نا تے بندے بڑا خوش ہو کے تے بڑا انہاں نوں عزت دیندے ہن۔ جی ہاں۔ تے اس دور دے وچ تاں پینٹ شرٹاں آ گئیاں جی۔ جی ہاں۔ تے ایہہ چھوہراں تمیز کوئی نہیں ذری وی جی۔ نہ وڈے دی، نہ ماں پیو دی۔ پتر سندے پئے ہو نا؟ سب توں پہلے تساں اپنے ماں باپ دا ناں کڈھنا، انہاں دی عزت کرنی ہے، اپنے ماں باپ دی۔ بالکل۔ جے کوئی منزل پاؤنی نے تاں۔ اج کوئی زندگی چ حاصل کرنا نے۔ ہک لفظ وی کوئی تہانوں دسدا، اوہ تہاڈا استاد۔ اس توں بعد جیہڑا ہے، استاد دی قدر آ جاندی ہے، بزرگاں دی قدر ہے۔ ساڈے دور دے وچ اسی تاں ٹاٹ وی کڈھدے آ۔ جی، جی۔ بالکل، ہاں جی، ہاں جی، بالکل۔ مہر جی، جی ہاں، بالکل۔ سارا کردے آسے۔ بڑا سکون ہے۔ استاداں دا سائیکل ہی بڑا۔ ہن ایہہ ہے بھئی کوئی ماسٹر جھڑکے چا تے اوہدے پرچہ ہوندا۔ پرچہ ہو جاندا۔ اس پڑھنا تے پڑھاؤنا کی؟ جی، جی، اگلا دور اچھا ہے جی۔ اگلا دور بابا بڑا اچھا ہے۔ تے چادر وی میرا پتر بدھی کرو۔ پگ رکھی کرو سر تے۔ پگ وی رکھی کرو سر تے۔ ساڈی پہچان ہے۔ تے پہچان ہے پنجابی کلچر دی۔ پورا دیسی ماحول۔ جی۔ ہاں، دیسی ماحول۔ عزت سب توں زیادہ وڈے دی کیتی کرو، جے ہوندا پیا تے اوہنوں راہ چھڈ دتا کرو۔ میری ایہہ تہانوں میرا پتر نصیحت ہے تے پڑھو چنگی طرح۔ جی۔ جدے تہاڈا ذہن جاندا ہے بھئی ایہہ پڑھنا ہے، مزید ایہہ نہیں بھئی ڈاکٹر ہی بنو تے فلاں۔ جی ہاں۔ اوہ بچہ مفلوج ہو جاندا ہے۔ جی، بالکل۔ اوہ ذہنی طور تے بس ختم ہو جاندا ہے جدوں اوہدے اُتے مسلط ایہہ گل کیتی جاندی ہے۔ اس توں بعد بابے دا سلام ہے تے پاکستان زندہ باد۔ زندہ باد۔